بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب آپ حضرات کے سامنے میں دعوت سخن دیتا ہوں شفیق الرحمان صاحب چشتی کو کہ وہ آپ حضرات سے ہم کلام ہوتے ہیں۔ الحمدللہ الذی نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ ربنا تقبل منا انك انت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا امة مسلمة لك وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ محترم بزرگوں، قابل احترام باعزت مائیو بہنوں عزیز ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے ہے، بے شمار بے انتہا درود و سلام صاحب وادی بطحا شافع روز جزا امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ اصل خطابات
ساڈے بیرونی آمن والے معزز مہمان انہاں دے میں تواڈے علاقے دا یہ میرا گھر ہے، علاقہ ہے، زیادہ دیر معزز آون والے مہمان علماء اور تواڈے درمیان حائل نہیں ہوگا گا۔ جو سناواں اور جو تسی سنو، اللہ پاک سنن تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ملک عراق اندر ایک مشہور دریا ہے، ملک عراق اندر ایک مشہور دریا ہے، اس دریا نو دریائے فرات آکھیا جاتا ہے۔ دریائے فرات دا جڑا سہلی علاقہ ہے، اس سہلی علاقے تے ایک قصبہ آباد ہے۔ اس سہلی علاقے قصبے نو اور آکھیا جاتا ہے۔ الف با رے۔ اس اور قصبے اندر اللہ خالق کائنات نے ایک آدمی آزر نامی ہے، تورات اور کچھ دیگر کتاب اندر اس نے تاریخ آکھیا جاتا ہے، مگر اللہ پاک نے قرآن چ آزر دے نام نال پکاریا۔ آزر دے اندر دو گلاں پائیاں جاندیاں، اس وجہ تو وصفی نام دے نال اس کو آزر پکاریا جاندہ ہے، اور اسمی نام اندہ تاریخ ہے۔ اصل اسمی نام اسم نام مادنا اندہ اصل اسم نام تاریخ۔ آزر آکھیا جاندہ بت فروش تے بت تراش، وہ بت تراش بھی کرندہ ہے تے بت بنا کے فروش بھی کرندہ ہے، یعنی ویچدہ بھی ہے۔ اللہ پاک نے اس آزر نامی آدمی نو 3 بیٹے عطا فرمائے۔ اس نے ایک بیٹے کا نام رکھا ہے حران، دوسرے بیٹے کا نام رکھا ہے ناہور، اور تیسرے بیٹے کا اس نے نام رکھا ہے حضرت ابراہیم، جو اللہ دا اولو العزم پیغمبر ہے۔ تیسرے بیٹے کا نام ابراہیم علیہ السلام۔ اللہ پاک نے ابراہیم علیہ السلام ابتدا اپنی وحدانیت الوہیت اپنی توحید دی سمجھ عطا فرمائی۔ جو ابراہیم علیہ السلام نے مسئلہ توحید دا آغاز اپنے گھر بچوں کیتا، باپ مخالف، قوم مخالف، وقت حکمران تے معاملہ پہنچا اور نمرود بھی مخالف۔
کیتا دعویٰ خدائی جدو نمرود ہا، کیتا دعویٰ خدائی جدو نمرود ہا، گیا مچھراں کولو ماریا مردود ہا، ہویا مغرور جیرا فنا سمجھیا، اسا اللہ نو مشکل کشا سمجھیا، ہر دا حاجت روا بس خدا سمجھیا۔ اللہ پاک نے زمین نو پیدا کر کے جدو پھیلا دیتا، اللہ نے زمین نو پیدا کر کے جدو پھیلا دیتا، اس روئے زمین تے یعنی اللہ دی پوری زمین دے اتے 4 بندیاں نے حکومت کی ہے، ملک نہیں، پوری زمین۔ یعنی مشرق تو مغرب، شمال تو جنوب، پوری زمین تے صرف 4 بندیاں نے حکومت کی تھی۔ کتنے بندے؟ 4۔ انہاں 4 بندیاں دے وچوں 2 بندے ہیں مسلمان تے 2 بندے ہیں کافر۔ مسلمانہ دے وچوں جڑے 2 بندے نے، ایک دا نام ذوالقرنین، ایک دا نام ذوالقرنین۔ ذوالقرنین نامی آدمی نے اللہ دی پوری زمین تے حکومت کی تھی، اور دوسرا آدمی مومن مسلمان، وہ اللہ دا نبی، اللہ دا پیغمبر حضرت سلیمان علیہ السلام، سلیمان علیہ السلام نے بھی پوری زمین تے حکومت کی تھی، حتیٰ کہ جنات، پرندے، ہواواں اللہ نے سلیمان دے تابع کر دیتی، انہاں دے مطیع۔ تے جڑے 2 بندے کافر ہیں، انہاں دے وچوں ایک دا نام نصر بخت، نصر بخت، اور دوسرا ہے نمرود، جن دا ٹکراؤ ابراہیم نال ہویا۔ اس نمرود نے پوری زمین تے حکومت کی تھی۔ تو ابراہیم علیہ السلام حالات و معاملات میں متاثر ہو کے، تنگ ہو کے، اللہ دے راستے وچ ہجرت کرن دا پروگرام بنا لیا۔ ابراہیم نے جدو ہجرت کی تھی، نبوت زبان تو جرے ہجرت والے کلمے بولے، اللہ نے ابراہیم دے انہاں منہ بولے کلمے نو قرآن بنا چھڑیا۔ ابراہیم علیہ السلام جدو ہجرت کریں دن اعلان کیتا وقالا انی ذاہب الی ربی سیہدین۔ ابراہیم علیہ السلام دن میں یہ اپنا شہر قصبہ اور اپنا ملک عراق چھڑ کے اللہ دے راستے اندر ہجرت کرنا، اللہ پاک میرے واسطے کوئی بہتری دا راستہ نکال دے، سیاح الدین، اللہ کوئی بہتری دا راستہ نکال دے گا۔
اللہ میری رہنمائی کر دے گا. اور علاقہ قصبہ گاؤں بستی اپنا ملک عراق چھڑ کے کلدہ نیند چلے گئے. آپ کی بیوی سیدہ سارا او بھی نال تھی، آپ دا بھتیجا چاچے دا پوتر لوط علیہ السلام او بھی ہجرت چنار. پھر ملک شام گئے. ملک شام تو چلتے چلتے ملک مصر چ گئے. مصر دے بادشاہ نے ابراہیم علیہ السلام دی بیوی دی عظمت متاثر ہو کے اپنی بیٹی سیدہ سارہ دی خدمت واسطے پیش کی. آگے سیدہ سارہ نے اس مصر دے بادشاہ دی بیٹی سیدہ حاجرہ دا نکاح یہ سیدہ حاجرہ ابراہیم دی زوجیت دے دیتی. مصر تو واپس شام آئے. ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ وچ دعا کرتے رہے، اللہ نیک صالح اولاد عطا فرما. مسئلے دے وچوں مسئلہ نکلیا. معلوم اے ہویا پیغمبر جدو اولاد منگدا رب کو منگدا ہے. تے تینوں مینوں بھی اولاد رب کولوں، رزق رب کولوں، عزت رب کولوں. جو بھی مسئلہ در پیش ہوئے رب نو پکارنا چاہیے، رب کولوں منگنا چاہیے. اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو 86 سال تو بعد غیر دے بطن جو پہلا پتر عطا فرمایا. سارا پترے چاچے دی بیٹی ہے. سیدہ حاجرہ کوئی رشتہ دار نہیں، وہ تو مصر دے بادشاہ دی بیٹی ہے جنہ تعلق قبیلہ قبطی نال ہے. اللہ نے غیر دے بطن چو بیٹا دیتا. ابراہیم نے اس بیٹے دا نام رکھیا اسماعیل. جلا اگے آکے ذبیح اللہ بن گیا. ماشاءاللہ. بلال معاذ صاحب ماشاءاللہ تشریف لا چکن تو بڑے سارے مخلص دوست نے. تو انشاءاللہ انہاں دا خطاب بھی بھرپور انداز نال ہوئے گا. اللہ پاک سب علماء دی حاضری قبول و منظور فرمائے. اگر میرے سامنے اجتماع ہوندہ نا اکٹ رش پھر میں بھی کام ابتدا تو پاٹ کے رکھا. کیونکہ بندے کھامن گئے روٹی میرے کو بیٹھن محدود گین میں پھر اللہ کملا تو ممی کو نہیں کہ میں کام پاٹ کے رکھا. میں کہ سکون دا چلتا پہ یہاں دعا کرو اللہ پاک حاضری قبول و منظور فرمائے. اپنا علاقہ اپنا گھر ہے. توجہ ہے. اللہ نے 86 سال تو بعد بیٹا دیتا اسماعیل. اللہ نے ابراہیم نو آزمایا.
امتحان لیا۔ اللہ نے آکھیا ابراہیم آج میں تینوں ٹٹول کے بھیکھنا ہے، جبکہ اللہ تعالی علیم و بذات الصدور ہے، سب کچھ جاننے والا، ماضی حال مستقبل سارے علوم کے اللہ غالب۔ اللہ فرماندہ ابراہیم تینوں میرے نال پیار ہے یا پوتر نال پیار ہے؟ پچھلے پارے بڑھاپے میں رب نے پوتر دیتا، ابراہیم بڑا پیار کریں دیا نا پوتر آئے، پھر ملیا بھی لیٹ۔ تینوں میں 8-10 سال تو بعد پوتر ملے تو دی چھلانگا مرے نہیں آنے، بڑیاں خوشیاں کریں نہیں آنے۔ جنہوں 86 سال تو بعد ملے عمر دا حصہ گزر جاوے، کیا ان خوشی کا نہیں ہونی؟ یقینی بڑی خوشی۔ اللہ نے فرمایا ابراہیم اس سے اپنے پوتروں جیرا میں تینوں پچھلے پارے دیتا لیٹ بٹھاپے بیٹھے۔ ابراہیم علیہ السلام دی کل عمر 120 سال، کدائیں کنے 70 لکھی ہویا۔ اپنے بیٹے اپنی بیوی نو چٹیل میدان ویران سنسان جگہ تے مکہ المکرمہ دی سرزمین تے چلے۔ اس وقت مکہ وچ کوئی آبادی نہیں، سارا علاقہ ویران سنسان، کدائیں صحرائی کدائیں پہاڑ، حتیٰ کہ اتھے پرندہ بھی کوئی نہیں۔ اللہ نے فرمایا اتھے بیوی نو پوتر نو چھاڑ جتھے مکے ابھری ہوئی ٹبی دی شکل چ جگہ ہے، وہ ٹبی ابھری ہوئی جگہ اللہ نے فرمایا اتھے چھاڑ۔ ابراہیم اے ٹبی نہیں، تینوں ٹبی معلوم ہوندی پئی ہے، اصل ہے میرا گھر بیت اللہ ہے، اے خانہ کعبہ ہے۔ رب دے علم چے اسے ٹبی نو میں اند آباد کرنا، اج روئے زمین دے لوگ مکے حج کرنے دے تے قیامت تک آباد۔ اے ٹبی نہیں، ابھری ہوئی جگہ میرا گھر ہے، اے بیت اللہ خانہ کعبہ ہے۔ اللہ نے جب زمین پیدا کیتی، پیدا کر کے پھیلا دیتی، اسے دن تو اللہ پاک نے اپنا گھر بیت اللہ بھی تعمیر کرا دیتا۔ سب تو پہلے بیت اللہ خانہ کعبہ 5 مرتبہ تعمیر ہویا۔ کتنی مرتبہ؟ 5 مرتبہ۔ سب تو پہلے بیت اللہ خانہ کعبہ اللہ پاک نے فرشتے نو بھیج کے فرشتے دے ذریعے تعمیر کرایا۔ حالات و معاملات گزر دے رہے، پھر دوسری مرتبہ جب اللہ نے جنت چو آدم زمین تے بھیجیا، اللہ نے آدم دے ذریعے بیت اللہ میں تعمیر کروایا۔ تیسری مرتبہ حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل باپ بیٹے نے مل کے بیت اللہ تعمیر کیتا۔ جندہ سکھ اللہ نے قرآن فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا
उम्मतम मुस्लिमतन लका व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। ए मेरा अल्लाह तेरे हुक्म दी तमील करें दिया होया मैं बैतुल्ला दिया दीवारा उठा रिया तेरा घर बैतुल्ला खाना कबा तमीर पिया करे ना मैं भी बैतुल्ला तमीर पिया करे ना मेरा पुत्र इस्माइल नाल मिल के मेरे नाल बैतुल्ला दी बुनियादा उठवा रिया है। अल्लाह ए साडी मेहनत कबूल मंजूर कर लवी तेरी बारगाह विच मैं दुआ पिया करे ना रब्बाना तकब्बल मिन्ना। अल्लाह मेरे ते मेरे पुत्र दियां मेहनतां कबूल फरमा लवी रब्बाना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। तेरी बारगाह विच मैं इब्राहीम ते मेरा बेटा इस्माइल असी दो प्यो पुत्र रल के तेरी बारगाह विच दुआ तां पे करने है क्योंकि तू दुआवां कबूल करने वाला है। अल्लाह तू समी भी है ते तू अलीम भी है। इन्नका अंतस समीउल अलीम। अल्लाह तू सारिया दुआवां सुनने वाला भी है ते सारे दिलों के भेदां नूं जानने वाला भी है। फिर की आख्या बैतुल्ला दी दीवारां उठा के कोठा बन गया। रब्बाना वजअलना मुस्लिमीन लका। अल्लाह मैनू अपना फर्मा बरदार बनावी ते मेरे बेटे इस्माइल नूं भी अपना फर्मा बरदार बनावी। मुस्लिमीन लका तस्निया दा सीगा मुस्लिमीन। अल्लाह असी दुआ नूं अपना फर्मा बरदार बना। इब्राहीम ने भी फर्मा बरदार बना मेरे बेटे इस्माइल नूं भी फर्मा बरदार बना। मुस्लिमीन लका वमिन ज़ुर्रियतिना। अल्लाह मेरी जरी औलाद पैदा करे मेरे औलाद यानी मेरे बिचू जरे बेटे पैदा होवे अल्लाह उन्होंने भी अपना फर्मा बरदार बनावी। अल्लाह मेरे पुत्र इसहाक आया इस्माइल आया इस्माइल दा पुत्र अमदा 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 जो भी मामला सिलसिला तू चलावना है अल्लाह मैनू भी फर्मा बरदार बना मेरी औलाद नू भी फर्मा बरदार बनावी। वारना मनासिकना। अल्लाह अपने घर दा तवाफ तेरे घर दा तवाफ किवें करना है अल्लाह इनू आबाद किवें करना है तवाफ किवें करना है तवाफ किवें करना है आबाद किवें करना है। अल्लाह हज दे मनासिक मैनू सिखा मेरे पुत्र नू सिखा मेरी औलाद नू सिखा। वो तरीका चलदा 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 आज भी वो तरीका मनासिक हज ते क़यामत तक मनासिक हज अदा होंदे रहेंगे। अल्लाह मैनू मनासिक हज मेरी औलाद नू भी व आरेना मनासिकना। अल्लाह मेरी औलाद नू भी मनासिक हज उमरा वो सिखा देनी। अल्लाह अकबर। फिर की आख्या व आरेना मनासिकना व तुब अलैना। इस बैतुल्ला दे हज दे उमरा दे आबाद करने
مناسک حج عمرہ ادا کرنے اگر کوئی غلطی ہو ونجے تے سانو معاف بھی کر دیں وَتُبْ عَلَيْنَا اللہ میں تیری بارگاہ وچ توبہ دی دعا تاں پیا کرنا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ تو توبہ بھی قبول کرنے والا تے ساڑھے حالنا تے رحم بھی کرنے والا آ رہی سمجھ موٹ تو گال ٹورندہ پیاں تے گال اسی لائی اگنی اپنے پیارے پیغمبر مصطفیٰ تھے ربنا پھر دعا کی تھی ایک دو دعا کی تھی جدو بیت اللہ دی دیواراں اٹھائیاں ربنا وابعث فیہم رسولا منہم اللہ اس مکے وچ جیرا آکے آباد ہو ونجے اس آبادی دے وچوں ایسا رسول پیدا فرماوی ایسا رسول مبعوث فرماوی جیرا تیریاں ایتاں دی تلاوتاں کرے انہاں دیا تذکیہ نفس کرے انہاں نو دین سکھاوے آیات کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ تو غالب بھی ہے تو حکمت والا بھی ہے اے سارے کام تو کرن دی قدرت طاقت رکھنا ہے تو سارے معاملات تے غالب ہیں کفی ہیں طاقتور ہیں فعال لما یرید اللہ جو چاہنا کرن دی طاقت قدرت رکھنا ہے واقعہ اللہ جو چاہے کر سکتا ہے فعال لما یرید جو چاہے وہ کرن دی قدرت رکھتا ہے اے دعاواں کیتیاں کدو کیتیاں جدو بیت اللہ نو تعمیر کیتا ابراہیم نے اے بیت اللہ دی تعمیر تیسری مرتبہ ہو رہی ہے کتنی مرتبہ تیسری چوتھی مرتبہ بیت اللہ خانہ کعبہ دی تعمیر قریش مکہ نے کیتی اس وقت ساڑھے پیغمبر دی عمر 35 سال آئی 35 سال دا ساڑھا نبی پاک ہے نبوت 40 سال دی عمر جنہی اعلان نبوت پہلے کتنی مرتبہ تعمیر ہوگی بیت اللہ دی 4 مرتبہ 5ویں مرتبہ بیت اللہ دی تعمیر عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ اپنے دور حکومت چلتی ابراہیم علیہ السلام اللہ دے حکم دی تعمیل کریں دیویاں اپنی بیوی سیدہ حاجرہ سلام اللہ علیہ اپنے معصوم دودھ پیندے بیٹے اسماعیل سلام اللہ علیہ انہا دونوں ابریو ٹبی یعنی بیت اللہ خانہ کعبہ دے کول جا کے چھاڑ دیتا صرف باپ ماں اور بیٹا دو جنے بس باپ چھاڑ کے واپس جا گیا یہ ہوندی ساڑھے ورگی کوئی اور حال پا کے پیچھوں بھج گیا آکے مہینوں اکلیا مکلیا پھرانے میں چھڑی جاندہ تو مہینوں تو کئی بلا آکے نقصان نہ پہنچا دے مگر سیدہ حاجرہ اللہ کیسی خاتون کیسی عورت ہے پریشان نہیں ہوئی ابراہیم نے کھجوراں دا تھیلا تے مشکیزہ پانی دا اے اپنی بی بی نو دے کے واپس ملک شام جا رہے بی بی اتنا سوال کرن دیا ہے فرمایا الہ من تترکنا اے میرا سرتاج ابراہیم الہ من تترکنا
کلیاں مکلیاں ویرانے وچ کہندے حوالے کیتی وینا ہے۔ ابراہیم نے جواب دیتا قالا الاللہ، میں اپنی مرضی دے نال نہیں چھڈی ویندا، مینوں اللہ دا حکم ہویا میں تو اللہ دے سپورٹ کیتی وینا۔ اللہ نے آکھیا اتھے چھڈ جا، تو میری کی مجال میں اللہ دا حکم نہ مننا۔ اگلے معاملات دا مینوں نہیں پتا کی ہونا کی نہیں ہونا، اس آکھیا چھڑتے میں چھڑی بینا، اللہ دے سپورٹ کیتی بینا، اللہ دے حوالے۔ سیدہ حاجرہ جواب دیں دیا ابراہیم جی اللہ دا حکم ہے جی میں تو آیا بے فکر ہو کے جا، مینوں کوئی ڈر نہیں، مینوں اللہ کدی ضائع نہیں ہو مان دے گا۔ قالت رضیت باللہ، میں اللہ دی رضا تے راضی، جی میں اللہ چاہے مینوں منظور، میں اللہ دی رضا تے راضی۔ قالت رضیت باللہ، جی میں اللہ چاہے مینوں منظور ہوں، من فکر شکار کوئی نہیں، تسی بے فکر ہو کے جا سکتے۔ ابراہیم علیہ السلام چلے اگاں چلے تو پچھا بیٹھے، آخر بیوی آئی، معصوم بچہ پچھلے پارے ملیا، جس لئے بیوی بچہ دونوں اکھاں تو اوجھل ہو گئے، نظر نہیں آئے۔ ابراہیم نے منہ مکے در کر لیا، منہ کدے کیتا مکے دے، تے چہرے دی ٹکری اسمان نہ دل اٹھا لے، رخ ادھے کر لیا، چہرہ اسمان نے دل اٹھا کے دعا کی، یا اللہ آج میری دل دیاں ترائے تمنا ہیں اللہ اے پوریاں چکر۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اللہ پہلی خواہش پہلی تمنا اے ہے، آج دودھ پیندا چھوٹا جیا معصوم بچہ اسماعیل اس ٹبی دے قریب بیت اللہ دے قریب چھڈی بنا، اللہ میرے بیٹے نو نمازی بنا دینے۔ تے دوسری دعا اے ہے اللہ لوگاں دے دل دا ملان مکے در کر دینے۔ تیسری دعا اے ہے اللہ مکے جرا رہائش اختیار کرے، انہوں رزق انج دینی کہ ان دے کلو تیرے نعمت کدی مکہ نہیں چلا۔ اللہ نے تینوں خواہشاں پوریاں کی تھیں، اللہ نے تینوں خواہشاں پوریاں کی تھیں۔ بدن نصیر سب کی دن جس ویلے میرا ٹائم موک جائے میں تھوڑا جب جو ہاتھ لا دیا ہے تو میں اتھاں ہی برے ایک بار گئی تھا، وگرنہ میں تو عشت 12 بجے سے لگا رہا تھا۔ کوئی تقریر ہٹی ہوئی تو کان جائے میں کو سٹور موکنا بنائے توجہ ابراہیم علیہ السلام دعا کی تھی، رب نے تینوں خواہشاں پوریاں کی تھی۔ المختصر اسماعیل جوان ہوئے کی بلوغت پہنچے، جوان ہوئے، مساس بن عمر جندہ تعلق قبیلہ بنو جرہم نال ہے، اس نے اپنی دھی اپنی بیٹی دا رشتہ اسماعیل میں دیتا۔ اللہ نے اسماعیل ذبیح اللہ نو اس مساس بن عمر دی بیٹی دے پیٹ چو اسماعیل 12 پتر عطا فرمائے، 2 پتر زیادہ مشہور ہو گئے، ایک بیٹے دا نام نابت اور دوسرے بیٹے دا نام کدار، 12 بچو 2 زیادہ مشہور ہوئے۔ پھر کدار دے بچو اللہ نے عدنان نامی آدمی پیدا فرمایا،
پھر عدنان دے وچوں مود نامی آدمی پیدا فرمایا، پھر مود دی اولاد نسل چوں نزار، پھر انہاں دے وچوں مزر، مزر دے وچوں الیاس، الیاس دے وچوں مدرکہ، مدرکہ دے وچوں خزیمہ، خزیمہ وچوں کنانا، کنانا دے وچوں نظر، نظر دے وچوں فہد، فہد دے وچوں مالک، مالک دے وچوں لوئی، لوئی دے وچوں کعب، کعب دے وچوں مرہ، مرہ وچوں کلاب، کلاب دے وچوں قصی، قصی دے وچوں عبد مناف، عبد مناف دے وچوں ہاشم، جتو ہاشمی خاندان بنیا، عبد مناف وچوں ہاشم، ہاشم دے وچوں سردار عبد المطلب، پھر سردار عبد المطلب دے وچوں عبداللہ، پھر عبداللہ دے وچوں امام الانبیاء، خیر الورا، شمس الضحیٰ، بدر الدجا، حبیب کبریا، سرچشم صبر و رضا، منبع رشد و ہدا، پیکر حسن و وفا، سید العرب والعجم، پوری کائنات دا امام سردار جناب محمد رسول اللہ نو پیدا فرمایا۔ میرے اللہ کلے نے بنایا ہے جہان، اے ساری تخلیق، سارا نظام بنا من اللہ، پھیلا من اللہ کون ہے؟ میرے اللہ کلے نے بنایا ہے جہان، وقت وقت بیتتا رنگ رنگ انسان، ایک نال دوجی نہیں ملدی تصویر، ایک نال دوجی نہیں ملدی تصویر، اللہ ہی علی کل شیء قدیر۔ سارے نبی شان تے مقام والے آئے نے، سارے نبی شان تے مقام والے آئے نے، سب نے رب کولوں بڑے رتبے پائے نے، پر مدنی سرکار اتے ہو گئی اخیر، پر مدنی سرکار اتے ہو گئی اخیر، اللہ علی کل شیء قدیر۔ سارے نبی شان تے مقام والے آئے نے، پھر کہہ دو سبحان اللہ۔ چلو اگاں چلیے کیونکہ ٹائم مختصر ہے۔ ایک پاسے ہوئے لوگوں ساری کائنات، ایک پاسے ہوئے لوگوں ساری کائنات، سب تو اے اچھی میرے مدینے دی ذات، ایک پاسے ہوئے لوگوں ساری کائنات، سب تو اے اچھی ساڑے مدینے دی ذات، دنیا تے بن کے آئے بشیر تے نذیر، دنیا تے بن کے آئے بشیر تے نذیر، اللہ علی کل شیء قدیر۔ کتنے پوتر رب نے دیتے اسماعیل نو؟ 12۔ کتنے پوتر؟ 12۔ اللہ اکبر۔ اے میرے رب دی تقسیم، کم دے وے زیادہ دے وے نہ دے وے، یہ ان دا نظام ہے، مگر اللہ دا کوئی کم حکمت خالی نہیں ہوتا۔ ایک عبداللہ نامی آدمی گزریا ہے، مدینہ دا صحابی ہے، قبیلہ انصار نال ان دا تعلق ہے، عبداللہ بن حرام۔ اللہ نے اس نو دا بیٹیاں دیتیاں دا تے پوتر ہک، بیٹیاں دا تھیاں دا تے پوتر ہک، او ہک پوترائی تے پیارے نبی دا بڑا فرما بردار تابعدار، پیو بھی صحابی تے پوتر بھی صحابی، ان دا نام حضرت جابر، جابر بن عبداللہ، مشہور صحابی ہے۔ اللہ دن میں جب خندہ کھود رہے نا تے ویکھیا پیٹ اتے مصطفیٰ دے 2 پتھر بدھی ہوئی، فوراں گھر گیا بیوی نے کہ میں نبی دا پیٹ ویکھیا 2 پتھر بھوک دی وجہ تو بننی وجہ تے آپا نبی پاک دی روٹی نہ پکا بھی ہے۔ بیوی راضی ہو گئی، جو گھر میں چھائی، بیوی نے کہ تیار کر، بیوی آتی ہے، جا نبی پاک نو بلاوا، نبی پاک نو اپنے گھر بلاوا، نبی پاک دی روٹی پکائیے، آپ انو کھانا کھوائیے، تو ساڑھے نبی دے پیٹ سے 2 پتھر بھوک دی وجہ۔ جابر گیا، مشہور واقعہ نا،
جابر گیا یا رسول اللہ میرے گھر تشریف لے آؤ تے میں تھوڑی روٹی پکائی ہے تے تسی میرے کو کھانا کھاؤ. نبی پاک فرمایا اچھا. حضرت جابر سکین دن میں جو دعوت کے دن نہ چلو اللہ دے نبی آپ نہ دو چار بیلی ساتھی ہو جا سن. آپ نے فرمایا اس خندق دی کھدائی وچ 1000 میرا صحابی ہے. او میرے صحابہ 1000 دی نفری تیار ہو جاؤ جابر دے گھر جا کے روٹی کھا گیا. حضرت جابر دا ایک رنگ آوے تے دعا جابر پریشان ہو گئے. پھر میں تو روٹی سرے نبی پاک دی پکائی ہے دو چار بندے چلو گزارش ہو جاتی کہ اللہ دا نبی 1000 صحابی لائے کے لشکر لائے کے نال پہ ہم دیں تے ایک ہی بن سی. واپس آئے بیوی اکرم جابر گیا خوش آؤں تے آیا ہے پریشان کی معاملہ جنہیں میں اللہ دے نبی نے کہ سونے تھوڑی روٹی پکائی میں تو حولے دی گال کیتی ہے بھی تھوڑی روٹی پکائی ہے تو تسی میرے گھر آؤ تے اللہ دے نبی نے پورے لشکر اعلان چا کیتا ہے پہ چلو جابر دے گھر کھانا کھایا. یہ 1000 بندہ آجری روٹی ہے تو 2-3 بندے بستے مسے پوری ہم تھے کی بن سے. بیوی کہیں دے سانو کیا ہی پریشانی ہے تو کیوں پریشان ہو. اسی ایک کھانا نبی پاک دے اگے رکھ دی سائیں نبی جانے تے اندے ساتھی جانے تے کھانا جانے سانو کیا رفت کرے کیسے نیک ہوتے ہیں کہ میں تسلی دیتی ہے پھر اسی کھانا اللہ دے نبی دے اگے رکھ دینا ہے. اگلا معاملہ انہاں دا سانو کیا رفت کرے. جابر خوشی تو حشاش بشاش ہو گیا. اے او جابر ہے رضی اللہ تعالی ان دے 10 پہنا گل کرو دا مقصد ہے اللہ کی نہیں کسرت نہ بیٹیاں دینا ہے کی نہیں کسرت نہ بیٹے کی نہیں مکس کی نہیں وجج آلو من یشاء حکیمہ. آئے حکم ہوئے کہ تھوڑا عشاء کی ٹائم ہے ایدو بیکھو یہ پتہ نہیں اس مولوی نو سواد آ گیا یا ٹائم بعد گیا جب پچھلا مولوی حکم دیتے ہوئے میں عشت والا اللہ بہتر جاندہ ہے باہر کر میں ہوں وقت دا پابند کوئی نہیں جتنی اللہ توفیق دے سی میں اتنے بیان کرنا ہے رب دی توفیق نہ جابر اللہ پیو میدان احد شہید ہو گیا عبداللہ بن حرام تب پیو دے سر تے بڑا قرضہ ہے. حضرت جابر بڑے پریشان. اللہ دے نبی نے فرمایا میرا جابر تیریاں دا پہنا ہیں کتنیاں پہنا دا تیریاں پہنا ہیں پیو تیرا میدان احد شہید ہو گیا ہے. جابر تینو ایک میں خوش خبری سناوا پھر تسی کو سبحان اللہ. جیری نبی نے خوش خبری جابر نے سنائی میں او نبی دی خوش خبری توانوں پیا سنائے تھا. میرا جابر میں تینو خوش خبری سناوا. جابر کے اندر سونیا کے خوش خبری پریشانی تیری دور ہو ونجے. اللہ دے نبی نو کہندا سونیا 10 میریاں بہنا ہیں میں 10 بہنا دا ایک اکلوتا بھائیاں اکلا پھرا میں نو 10 بہنا دا فکر کوئی نہیں. مینو فکر اے ہے میرا پیو میدان احد شہید ہو گیا ہے تے میرے پیو تے بڑا قرضہ ہائی پیا میری اتنی ہمت کوئی نہیں اپنے پیو دا میں قرضہ ادا کر سکاں. لوگ کیا کہیں گے نالے اے بھی گل ہے جرا بندہ شہید ہو ونجے مقروض ہوئے اللہ سارے گناہ تا معاف کر دیندا ہے قرضہ معاف کوئی نہیں کریندا. میں غریب جی ہاں میری ہمت طاقت کوئی نہیں میں اپنے پیو دا قرض کی میں ادا کرا یا میں پریشانی ہے اسے پریشانی دی وجہ تو میں نٹال ہوندا وینا. اللہ دے نبی نے فرمایا او میرا جابر جیرا تہاڈا باغ ہے اللہ نے جیرا تینوں کھجیاں دا باغ عطا فرمایا ہے جس ویلے کھجوراں باغ تو اتار لویں کھجوراں دے 2 حصے چا کری کہ مینوں بلا لویں میں آواں گا تیرے بارے کی معاملہ اللہ دے حکم نال اچھا سوچاں گے. جس ویلے کھجوراں اتار کے ڈھیریاں
بنا دتیاں گئیاں اللہ دے نبی نو دعوت دیتی حضرت جابر کہندے یا رسول اللہ میں کھجوراں اتار کے ڈھیریاں بنا دتیاں اللہ دا نبی آ گیا ایک کھجور دی ڈھیری تے بہ کے اٹھی پے دوسری تے بہ کے کھلو گئے فرمایا او جابر جنہ تیرے پیو کولو کر ظلم نہ انہاں سارے نو بلا لا کٹھیاں کر لے من کے کھجوراں دتی جا ٹوپے بھر بھر کے دتی جا اس دور جو پیمانہ ہے بھر بھر کے میج کے تول کے دتی جا حضرت جابر اعلان کرے جنہ نے میرے پیو کولو کر ظلم نہ سارے آ جاؤ حضرت جابر نے سارے نو کھجوراں من کے تول کے دی دتیاں سارے دا قرض ختم ہو گیا کھجوراں دی ڈھیریاں اسی طرح قرضہ سارے دا اتر گیا تے انج معلوم تے انہاں ڈھیری جو ایک ڈوکا بھی نہیں کھٹیا ڈھیری اسی طرح پہلی بھی انجے تے دوئی بھی انجے قرضہ سارا اتر گیا اے او جابر ہے رضی اللہ تعالی عنہ پہنا کتنیاں دا یہ ابتدا تو اللہ دا نظام چلی آندہ ہے کہیں بیٹیاں زیادہ کہیں بیٹے زیادہ حضرت انس اللہ نے 80 بیٹے عطا فرمائے تے بیٹیاں صرف 3 بیٹیاں ترائے تے بیٹے 80 ہوں کتھے گال گئی ادھے بیٹیاں کسرت نال وہ بھی صحابی ہے اے بھی صحابی ہے او بھی مدینہ دے رہن والا اے بھی مدینہ دے رہن والا اور جابر بن عبداللہ او بھی انصاری صحابی ہے انس بن مالک اے بھی انصاری صحابی ہے ان دونوں صحابہ ان دونوں مدینہ دے ان دونوں انصار قبیلے دے ایک نو اللہ نے بیٹیاں کسرات نہ دوسرے نو اللہ نے بیٹے کسرات نہ اے میرے رب دی تقسیم ہے ہوندی مرضی پھر مسئلہ سمجھان بغتی آنکھ نہ پمدا ہے تھیاں دے وے پتر دے وے رب دی رضا تھیاں دے وے پتر دے وے رب دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا لکھ بمن ہنجوہ دے موتی رولنے لکھ بمن ہنجوہ دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے للہ ملک السماوات والارض شاہبو لمن یشاء الناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر آسمان دی حکومت زمین دی بھی بادشاہ کہندی ہے اللہ دی اللہ فرماندہ ہے اتے بھی میرا نظام تلے بھی میرا نظام 14 طبقے حکومت میری پہ چل دی ہے بادشاہ میں میری مرضی چنو بیٹیاں دیواں جنو بیٹے دیواں جنو مکس کر کے دیواں میری مرضی وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جنو بانج کر دیواں نہ دیواں اللہ کتنے بندے سگے حویلی بادشاہ نے کتنے بندے نے اولاد کوئی نہیں میں نہ کہندہ لما بے شمار ساری حویلی شہر اولاد کوئی نہیں نہ بیٹا نہ بیٹی ایک تو ایک حویلی ہے پھر جنگ پھر پنجاب پھر ملک پھر دنیا تک چلے جاؤ کتنے لوگ لکھاں کروڑا اربہ کی تعداد چومن کے جو بے اولاد دے ہیں اولاد کوئی نہ اے رب دا نظام ہے اللہ کو منگتے رہو کیونکہ ابراہیم منگتا نہیں رہا اللہ نے پچھلے پرے بڑھا پہ بیچ دیتا منگو ضرور بیٹیاں دے دے بیٹے دے دے مکس دے دے نہ دے دے اے اوندی حکمت اللہ دا کوئی کم حکمت خالی نہیں ساڑھا کام ہے منگنا اگلا معاملہ اللہ جیسے پوچھتا ہے ابراہیم علیہ السلام ان دی اولاد جو اللہ نے ساڑھے نبی نو پیدا فرمایا ساڑھے نبی نو پیدا فرمایا اللہ دا پاک پیغمبر پیدا ہوا کی پیدا ہوا
7 سال دی عمر ساڈے نبی دی عمر کتنی آئی 7 سال اکھنوں درد محسوس ہوا سردار عبد المطلب جن دادا کیونکہ نبی پاک اجن اپنی امی دے پیٹ جن باپ پہلے فوت ہو گیا دادا لائے کے گیا حکیم کو ڈاکٹر کو طبیب کو کہ میرے بیٹے دی اکھن درد ہے تے تو بڑا بڑا حکیم ہے دس میں اپنے پوتے دا کی علاج کروں کوئی دوائی شوائی دے اس نے میرے نبی دے چہرے نو دیکھیا تے فرمایا سردار عبد المطلب میں مریض مجسم تیرا پوتا تیرا بیٹا محمد شفیع عالم میں گنہگار ہاں تیرا پوتا پاک ہے اپنے پوتے نو گھر لائے گا اسے دل لعاب نکال کے اکھاں وچ ڈال دینی تے تیرے بیٹے دی اکھاں صحیح ہو ویسے لعاب نکالی ڈالی صبح میرے مصطفیٰ دی اکھاں درست اے لعاب نبوت والی یہ مصطفیٰ دے اکھاں وچ گئی رب شفا دیتی نبوت والی لعاب میدان خیبر علی دی اکھاں وچ گئی رضی اللہ تعالیٰ نو رب نے شفا دیتی نبوت والی لعاب غار سورج صدیق اکبر دی اڈی تے لگی رب نے شفا دیتی نبوت والی لعاب ایک بندے دے کھانے بچ گئی 300 بندہ رج کے کھاندا ہے میرے نبی دی نبوت والی لعاب یہ حضرت جابر عبداللہ دے کھانے بچ گئی چند بندے دا کھانا 1000 بندہ رج کے کھاندا ہے آٹا بھی اسی طرح سالہ نہیں اسی طرح اللہ نے برکت ہی برکت ڈال دیتی معلوم اے ہویا ساڈے نبی دی امامت بھی آلہ لیاقت بھی آلہ شرافت نزاکت آلہ حسبت آلہ میرے نبی دی نسبت آلہ ساڈے پیغمبر دی لعاب بھی آلہ خطاب بھی آلہ وآخر